السلام علیکم ویرو، کی حال چال، ٹھیک ہو؟ خوش ہو نا؟ ایہہ خاص ویڈیو بنانا ساڈا بھائی ساگر بٹ۔ شادی مبارک ہووے ساگر بٹ بھائیا، خوش رہ، آباد رہ یار۔ کدی غفور بٹ نوں تے مینوں وی شادی تے بلاندا تے روٹی اسی گھروں کھانی سی یار، پر فیر وی کوئی گل نہیں۔ اج کل مہنگائی بڑی، روٹی سانوں لوڑ کوئی نہیں سی کھان دی، پر فیر وی تہانوں بہت بہت مبارک۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ ود ارتضیٰ۔ ماشاءاللہ، اج ویدر بہت ہی زیادہ گڈ، کمال دا۔ دھپ نکلی ہوئی ماشاءاللہ۔ دھپ نکلن دے نال ہی ویکھو ماشاءاللہ، جیہڑے کھیت نیں اوہ کڈے سوہنے لگن ڈئے نیں ماشاءاللہ، ہرے بھرے۔ او جی عطا صاحب جیہڑے نیں اوہ گونگلو کھا چکے نیں، دھپ سیک چکے نیں تے ہن گھر جان دی سوچن ڈئے نیں۔ یہ کیا ہے؟ گدھا۔ کیا ہے؟ گدھا۔ عطا ہوری دھپ سیک چکے نیں تے گدھے نوں ویکھ کے راضی ہون ڈئے نیں۔ کیوں؟ گدھے پاس جانا ہے؟ گدھے پاس، گدھے پاس۔ کہ گھر چلیں؟ گھر چلیں؟ ہاں جی، تے ٹائم ہو گیا عصر دی نماز دا، تے اسی چلے آں عصر دی نماز پڑھن۔ لو جی، اساں پڑھ لئی عصر دی نماز، تے گھر آؤندیاں چوہدری صاحب ضد پئے کردے نیں، چکو یا اتلے کوٹھے تے لے کے چلو تے یا لے کے چلو باہر۔ تے ہن اسی جیہڑا نا ایہنوں چھت دے اتے لے کے آئے آں، نظارہ ایہنوں وکھان لگے آں سورج دا۔ سورج ماشاءاللہ اج نکلیا سی تے بہت ہی سوہنا نظارہ وے۔ لو جی، گڈی چڑھی اوتھے تے ایدھر محمد تے ارتضیٰ ہوری بہت ہی زیادہ راضی ہو گئے نیں کہ چیک کرو، گڈی اودھر چڑھی ہے۔ عطا تے ایدھر سر جی، سر جی، اوہ ویکھو گڈی چڑھ گئی جے۔ عطا، وہ گڈی۔ Kite, kite. Kite, kite, kite لینی ہے؟ گڈی چار، گڈی چار۔ جنے وی پنڈاں تھاواں تے پیر بھرا وسدے نیں، اوہ دسن کہ ایہہ کی شے وے تے ایہہ آلوآں دے وچ پانا ہے۔ تے ہن تہانوں آلموسٹ پتہ تے لگ ہی گیا ہونا ہے کہ ایہہ کی شے وے۔ سورج ایس ٹائم جیہڑا ہے نا، اوہ سن سیٹ ہون ڈیا وے تے کبوتراں دے نظارے چیک کرو۔ سورج ماشاءاللہ اج دھپ لگی سی تے بہت ہی سوہنا جیہڑا نا موسم سی۔ کھیتاں دے نظارے چیک کرو۔ جدوں دھپ نکلدی اے، ہر شے جیہڑی اے، اوہ اک واراں کھل جاندی اے۔ کھیت ویکھو کیویں کھلے نیں۔ ہر شے نے اج دھپ دے مزے لٹے نیں بہترین کر کے۔ چھوٹی جنی دیہاڑی ہوندی اے سردیاں چ، عصر دی نماز پڑھ کے اسی آئے آں تے مغرب دی دا اتوں ٹائم ہو گیا وے۔ تے ہن چلے آں مغرب دی نماز پڑھن۔ ہو گیا ہاں مغرب دی نماز پڑھن آیا ہاں تے لیٹ ہو گیا ہاں۔ تے ویکھو مسجد چ کوئی بندہ وی نہیں ہے۔ میں نماز پڑھن لگیا، لیٹ ہو گیا۔ لو جی، ساڈے استاد عطا صاحب جیہڑے نیں اپنے کھلونے نال کھیڈن ڈئے نیں، کوئی نہ کوئی کاریگری پیش کر رہے نیں۔ ٹریکٹر لے کے آؤ، ٹریکٹر، یہ بڑا ٹریکٹر لے کے آؤ، یہ والا لے کے آؤ۔ سر جیاں کول کھلے کھلونے نیں، تھلے وی سٹے نیں۔ ٹریکٹر۔ جو کھلونے ہیں وہ پکڑو۔ وہ پکڑو کھلونا، یہ پکڑو۔ ٹھیک ہے مترو، امید کردا کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کریو، تے جنہاں اجے تک اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ ملدے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ویڈیو تے۔ رب راکھا۔ اپنا چھوٹے استاد ہوری نیں ایہہ، تے صرف میں 9 مہینیاں دے نیں ایہہ، تے ٹائم چیک کرو، 12 وج کے تے 15 منٹ ہون ڈئے نیں رات دے۔ تے ایہنوں کوئی سون دا نہیں پتہ اے۔ لیپ ٹاپ نال کھیڈن ڈیا، لیپ ٹاپ پراں کرنا وا تے چوہدری رون ڈیہہ پیندا، لیپ ٹاپ نیڑے کرنا وا تے بہت ہی زیادہ راضی ہوندا وے۔ ایہدے کم چیک کرو، ٹائم جیہڑا اے اوہ رات دے 12 وجن ڈئے نیں، کوئی سویر دے 12 نہیں، رات دے 12 وجن ڈئے نیں تے ایہدیاں اکھاں دے وچ نیندر نہیں ہے۔ تے لیپ ٹاپ نیڑے کرو تے راضی، لیپ ٹاپ ایہدے توں دور کرو تے بہت ہی زیادہ چوہدری صاحب غصہ کردے نیں، ناراض ہوندے نیں۔